حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ بچپن تو بڑی ذہین اور فتین شخص مکہ المکرمہ تو تقریباً 15 میل دور ایک مقام ہے. اپنے باپ خطاب دے نال اس مقام پہ بکریاں چار دے سن. جب حضرت عمر فاروق خلیفہ بنے تھے آپ نے اپنی زندگی دا آخری حج ادا فرمایا. تو حج تو بعد آپ اس مقام تو گزرے تے آپ اس مقام تو گزر کے تے میدان وچ کھلو کے کہنے لگے کدے او دور سی عمر تو اس مقام تے اپنے باپ نال بکریاں چاردا سی تے تینوں بکریاں چارنیاں نہیں سناؤندیاں تے تیرا باپ تینوں ڈانٹدا سی. اب ایک تو محمد دی غلامیت تے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا تو غلام بنیو تے ویکھ اللہ نے تینوں کیسے مرتبے عطا فرمائے نے کہ 22.5 لاکھ مربع میل دا کلا ہی حکمران 22.5 لاکھ مربع میل دا کلا ہی حکمران ہے. تقریباً 22 لاکھ 52 میل اے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی حکمرانی دا ظاہری طور تے احاطہ ہے. گرامی قدر حضرات مکہ المکرمہ دے او چند افراد جڑے دور جاہلیت دے اندر بھی لکھنا اور پڑھنا جانتے سن انہاں وچوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی ایک شخصیت ہے. اور دور جاہلیت دے اندر بھی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ قریش مکہ دے سفیر بن کے جاندے سن. آپ دے کل سفارت دا دور جاہلیت دے اندر بھی انتظام و انصرام سی. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ السلام اور مسلمانوں نال بڑی دشمنی رکھ دے سن. آغاز دے اندر اسلام لے آمن تو پہلے جدو حضرت بلال حبشی نو مار پہ رہی نبی کریم علیہ السلام نے دیکھا کہ عمار بن یاسر دا سارا خاندان ابو جہل دیاں ستم ظریفیاں دے اور انہاں امیہ بن خلف ورگے انہاں ظالم لوگاں دے در پہ. تو نبی کریم علیہ السلام نے ایک دن رات نو دعا کی تھی عرض کی تھی یا اللہ کہ میں سارے مکہ المکرمہ دے اندر جھاتی مار کے ویکھاں تے مکہ دے اندر دو ڈنڈے تے سوٹے والے بندے نے ایک دا نام ہے عمر بن خطاب اور ایک دا نام ہے عمر بن حشام یعنی ابو جہل دا اصل نام عمر بن حشام ہے. نبی کریم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ کہ مکہ جو دو ڈنڈے سوٹے والے نے کہ اگر تو چاہنا کہ میرے بلال لو مارا نہ پہن اے الہ العالمین اگر تو اسلام نو عزت دینا چاہنا ہے رات نو میرے نبی سجدے چ دعا کر رہے جے تسی سبحان اللہ کہو تے میں وہ دعا پڑھا جڑی حضور نے فرمائی. کوشش کرو بھلا ایک باری پھر سبحان اللہ کہواں دی. بھائی بڑی بڑی دور تو میں دیکھ رہے ہیں نوجوان تشریف لے کے آئے 2 بجے جماعت کڑی کرنی ہے. میں پچھلے جمعہ بھی عرض کیتا سی بالکل وقت تھوڑا ہی تسی جا کے سبحان اللہ بولو میں جلدی جلدی چند کلمات عرض کر دے با. اولاد والی نے عرض کی تھی اللہم اعز الاسلام اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او عمر بن الحشام. میرے نبی نے ہاتھ چکے دعا کی تھی یا اللہ یہ اسلام نو عزت دینی عرض کی تھی یا اللہ اسلام دے دا عمر دے اندر یا عمر دے دے یا عمر دے دے. اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او عمر بن الحشام. عرض کی تھی یا اللہ یا عمر دے دے یا عمر اسلام نو دے دے. اللہ فرمایا کملی والے تیرے لباں چو پہلے عمر دا نام نکلے آسی پہلے عمر عطا کرانگے. کہ کملی والے اے نہ فرما دے کہ یا اللہ یا عمر دے دے یا عمر دے دے. علماء فرما دے اللہ نے دو میں عطا کر دینے نے. میرے نبی دے لباں چو نکل گیا یا اللہ یا عمر دے دے یا عمر دے دے. نوجوانوں سیال کوٹ عدالت کر دے رہنے والو قرب و جوار تو تشریف لگے آنے والو جنہوں بھی عزت ملی اسلام دی وجہ تو ملی کہ آج میں ممبر رسول تے بیٹھا اے بھی اسلام دی وجہ تو جے تسی مسجد دی اندر تشریف فرماؤ اے بھی اسلام دی وجہ تو اگر پاکستان بنیا اسلام دی وجہ تو نینو تینو عزت ملی اسلام دی وجہ تو. پر نبی نے فرمایا اللہم اعز الاسلام بی عمر بن الخطاب. عرض کی تھی یا اللہ
تے اسلام نو عزت دینیا تے اسلام نو عمر عطا فرما سارے نو عزت اسلام کی وجہ تو یہ اسلام نو عزت دینی ہے عمر اسلام نو دے دے سارے نو عزت اسلام دی وجہ تو اسلام دے متھے دا جو عمر جنہوں عمر فاروق کیا جاندہ ہے کونہ دیوالی نے دعا کی تھی کہ ادھر ابو جال مکہ المکرمہ دے کعبے دے بیڑے چو بیٹھا ہے تے ابو جال کہہ رہا کہ اسلام پھیلدا جا رہے ہے جیڑا محمد صلی اللہ علیہ وسلم دا سر اتار کے لے کے آوے گا میں انہوں 100 اونٹ دیواں گا پڑھا ابو جال جیڑا ازلی دشمن ہے میرے نبی دا اعلان کیتا کہ جیڑا محمد دا سر اتار کے لے کے آوے 100 اونٹ سرخ رنگ دا عرب دا سارے تو مہنگا اونٹ 100 سرخ رنگ دا اونٹ دیواں گا شرطے بے کو محمد دا سر اتار کے لے کے آوے اللہ نے قرآن چو رنگ پیش فرمایا اللہ کریم نے رجا فرمایا یریدون لیطفئوا نور اللہ بِأَفْوَاهِهِمْ وَاللَّهُ مُتِمُّ نُورِهِ وَلَوْ كَرِهَ الْكَافِرُونَ پروردگار نے فرمایا کافر چاہتے ہیں اللہ دے نور نو بھوکا نال بجھا دئیے پر اللہ اپنا نور مکمل کر کے روے گا میاں صاحب نے دا ترجمہ جب فرمایا آپ فرما دینے ہر دم روے او خیال میرے بچے اور نہیں کھوجے سجدہ جس دیوے نو او آپ جگاوے او قد کسے تو پجدہ حضرت عمر فاروق تلوار لے کے کھڑے ہو گئے فرمان لگے ابو جال تو اونٹاں دا انتظام کر میں محمد دا سر لینے جا رہا تلوار لے رہا ہوں دے مکہ دی گلی دی اندر جا رہے لوگ رستہ چھوڑ رہے ہیں اج پتہ نہیں کی دی خیر کوئی نہیں عمر بڑے جلال جنگی تلوار لے کے جا رہا نوجوان رابچ نبی کریم دے صحابی حضرت نعیم ملے فرمان لگے عمر اج کی دی خیر کوئی نہیں فرمان لگے رستہ چھوڑ دے اج میں مسلمانوں دے نبی دا سر لینے جا رہے ہیں حضرت نعیم نے فرمایا عمر نبی والا بعد چ جاویں پہلے اپنے گھر دی خبر لائے نبی دا ایمان تے نبی دا اسلام تیرے ویڑے پہنچ گیا پوچھیا کون ہے جڑا نبی تے ایمان لے کے آیا آکھیا جا کر دی خبر لائے تیری بہن محمد دی غلامہ بن گئی تیری بہن فاطمہ بنت خطاب نے نبی دا کلمہ پڑھ لے آئی تیرے بہنوئی نے نبی دا کلمہ پڑھ لے آئی حضرت عمر فاروق جڑے ویلے نبی دے گھر والے جاندے جاندے ہیں آپ نے رخ اپنی بہن دے گھر وال کر لے آئی آکے بہن دا دروازہ کھٹکایا بہن تے بہنوئی اندر قرآن مجید دی تلاوت پہ کر دینے بہنہ تے ویران دیا قدمہ دیا بازاں پہچان لیندیاں نے جڑے ویلے عمر نے دروازہ کھٹکایا تے بہن کہنے لگی بے چھپ جاؤ میرا ویر عمر آ گیا جے قرآن مجید اور آنکھ نو چھپا دیتا گیا بہن جا کے دروازہ کھولے عمر بڑے جلال جو فرمان لگے بہنہ میں کی سن کے آیا تے بہن کہنے لگی بے ویرا جو سنے آئی سچ سنے آئی بہن دے منہ تے تھپڑ مارے بہن دا ہونٹ پھٹ گیا خون نکلے بہنوئی بچانا ہے انہوں نے ٹھڈے مار دینے بہن تھپڑ پہ مار دینے تے بہن کہنے لگی بے ویرا جنہ مار نہیں مار لے جان دے سکنیاں ایمان نہیں دے سکدی عمر نو خیال آیا زمانہ میرے کل ڈردا ہے
ہے یہ میری بہن بھی ہے عورت بھی ہے ڈردی نہیں عمر نے پھڑ کے بہن سینے نہ لگایا فرمان لگے میری بہن زمانہ ڈر دے تو نہیں ڈر دی تے بہن کہن لگی بے ویرا میں کیوں ڈرا جیڑی ماں دا تو دودھ پیتا ہے میں بھی اسے ماں دا پیتا جڑے باپ دی تو اولاد میں بھی ہوتی بیٹی آئی بہن کہن لگی بے ویرا مار لیں جنہ مار نہیں میں محمد دا دامن نہیں چھڑنا میں نہیں ہوں نبی دا دامن چھڑنا تے بہن کہن لگی توڑ دے تو میری ہڈیاں سبھی پر دامن احمد نہ چھوڑوں گی کبھی عمر بن خطاب اپنا بین مار دے رہے جڑے بلے خون بیندہ بیکھیا خون دی کھچیوں دیئے نوجوانوں بینوں سینے نہ لگایا فرمان لگے جڑے بلے دروازہ کھڑکایا کچھ پڑھن دی آواز آ رہی نی بہنا منوں بھی سنا کی پئی پڑھ دی سیں بہن کہن لگی وے ویرا میں قرآن پڑھی جڑا رب نے میرے نبی تے نازل فرمایا فرمان لگے منوں بھی سنا کہن لگی بے بیرا تو پلید تے مشرک ہے جا کے غسل کر کے آ پھر قرآن سناوا عمر غسل کر کے آئے فرمان لگے بہنا ذرا منوں قرآن سنا بہن نے قرآن دے اوراق کھولے سامنے سورہ طٰہٰ نظری آئی تے بہن کہن لگی بسم اللہ الرحمن الرحیم بہن ان قرآن دی تلاوت کرن لگی تے بہن کہن لگی طٰہٰ اجے بہن نے نہیں پڑھے عمر کہن لگے بہنا ٹھہر جاؤ اے جڑا قرآن تیرے نبی تے رب نے نازل فرمایا اے کڑی زبان دی اندر ہے عربی میں جانا عبرانی زبان میں جاننا بہن کہن لگی بے بیرا یہ بھی عربی ہے عمر کہن لگے کڑی عربی ہے میری ماں بھی عربی میرا باپ عربی میرا دادا عربی میں عربی میرا خاندان عربی ہے اے کڑی عربی جڑی میری سمجھ نہیں آ رہی اللہ فرما رہے طٰہٰ بہن کہن لگی وے ویرا اے طٰہٰ میرے نبی دی پیشانی دا نائے اے میرے نبی دے متھے دا نائے اے میرے نبی دے طٰہٰ دے تاج دا نائے عمر دیاں چیخاں نکل گئیاں فرمان لگے بہنا ان قرآن جو نہیں سننا جدے متھے تو قرآن شروع ہو دے نالے متھا ویکھی جوان نالے قرآن سنی بہنوں منو نبی دی بارگاہ چلا جا نوجوانوں بیخ میرے نبی دی دعا کی میں اثر کر رہی عمر ام نبی دے گھر والے آ رہے تارے ارکمل عمر فاروق آ رہے اپنے گلے دے اندر پٹا پا لیا اپنے گلے دے اندر پرنا تے کپڑا ڈالیا آکھیا بہنا منو نبی کل انج لے جاؤ جی میں غلام دوڑ جائے انہوں پکڑ کے اپنے مالک دی بارگاہ چ پیش کیتا جاندا عمر فاروق نے آ کے دروازہ کھڑکایا صحابہ نبی کریم دی زیارت پہ کر دینے پوچھیا گیا کون ہے باروں آواز آئی عمر آئے بلال اٹھ کے دوڑ پہ حضرت عمار بن یاسر ورگے غلام اٹھ کے دوڑ پہ صحابہ پہ چھپ دینے نبی کریم نے فرمایا کیوں چھپ رہے ہو بلال نے عرض کی تھی کملی والے عمر آیا بڑا ہی مار دیں سنے آئے عمر آ گیا میرے آقا فرمایا بیٹھ جاؤ ڈرو نا اے آپ نہیں آیا کسے مانگ کے لیا آپ نہیں آیا مانگ کے لے آئے تائیوں تے تھی کہنے سارے مرید نے رسول دے سارے مرید نے رسول دے
عمر ہوئے جڑا نبی دا مرید بھی ہے تے مراد بھی ہے انہوں مانگ کے میرے نبی رب تو لیا اجے چند دن گزرے سن حضرت امیر حمزہ نے کلمہ پڑھیا وہ امیر حمزہ جی دے بارے میرے نبی نے فرمایا کہ آسمان تے لکھے آئے امیر حمزہ اسد اللہ و اسد رسول ہی امیر حمزہ میرے نبی دا چاچا اوے جڑا اللہ دا بھی شیر ہے تے اللہ دے رسول دا بھی شیر ہے وہ حضرت امیر حمزہ تلوار پکڑ کے نبی کریم دے سر تے حفاظت لی پہرے دار بن کے کھڑے جڑے پہلے دروازہ کھڑ کے نا پوچھا کون عمر آئے تے صحابہ نو ڈر دیں کہ امیر حمزہ کہنے لگے نا ڈرو نا میں ہے نا یہ تے عمر چنگی نیت لے کے آیا تے فابہا تے جے بری نیت لے کے آیا تے پھر آج تلوار بھی عمر دی ہوئے گی تو سر بھی عمر دی ہوئے گا آمان تے دیو جڑ بلے دارے ارکم دا دروازہ کھلے آگے آؤ عمر ٹورے ٹورے نبی دی بارگاہ دی اندر آئے نوجوانوں میں کیڑا رنگ پیش کرو عمر دی آمد دا انداز کیے اے عمر جی دا نام سن کے کیسر و کسرا ہو پر کے بعد شامہ دیا نیندہ اڑ جا دیا آج نبی دی بارگاہ دی اندر آیا گلے بچ پٹکا ہوئے ہاتھ بھی بندھے ہوئے نے نگاہاں بھی جھکیاں ہوئیاں نے تیرے دے شرمندگی دے اثار نے جڑے ویلے نبی دے سامنے کھڑے ہوئے میرے نبی نے اپنے ہاتھ دی تلی دے چہرے دے نیچے رکھی تھوڑی نالی اٹھا کے اکھ وچ پا کے تکے آنسو میرے دل تے کر گیا 100 ٹکڑے اکھ وچ ویکھ کے نبی نے فرمایا عمر کدھر آیا ہے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والیا کہ سچی پوچھنا ہے گھروں تے تیرا سر لین آیا سا یہ ہن پوچھیں اپنا سر دین اپنا ہی سر دین آیا عمر نگاہاں جھکا کے کھڑے عاشق نے جدو تصور چو عمر نبی دی بارگاہ چو کھلوتا انج ویکھیا نا توجہ ہے کوشش کرو سبحان اللہ کہہ مندی بھائی نبی دی بارگاہ چو عمر جی میں کھلوتے کسے شاعر نے عمر فاروق نے نبی دی بارگاہ چو انج کھلوتا ویکھیا عاشق بول کے کہندہ ہے مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا عمر نہیں کھلوتا نبی دی دعا کھڑی ہے عمر نبی دی دعا بن کے کھڑا ہے کلمہ پڑھیا نا تے جبریل مبارک دین آئے میرے نبی نو صحابہ نے اس بلند آواز نعرے تکبیر لگایا کہ مکے دیاں پہاڑیاں گونج اٹھیاں عمر فاروق نے کلمہ پڑھا تے اللہ نے اے آیت پاک نازل فرمائی جڑی میں خطبے دے دوران پڑھی اللہ فرمایا یا ایوہ النبی حسبک اللہ اے نبی تیرے لئے اللہ کافی ہے وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ تے آ مومنہ تو جڑے تیری اتباع کر رہے ہیں نا اے ہن تیرے لئے کافی نہیں عمر نبی دے قدمہ وچ آیا تے اللہ فرمایا سونے ہن کافی ہے عمر تیرے لئے ایک اللہ ہی کافی ہے کلہ کافی ہے تائیوں تے کگریز کہندے کہ اگر 2 سال عمر اور زندہ رہ جاندے تے رب دی دھرتی تے سوائے اسلام تو کو دوسرا مذہب نظری نہ یادا انگریز اج بھی کہندے جے دنیا تے ایک عمر اور ہوندا تے سوائے اسلام تو دنیا تے کوئی مذہب نظری نہ یادا عمر فاروق نے کلمہ پڑھیا تھوڑی دیر دے بعد نماز دا ویلا ہویا نا تے نبی کریم نماز پڑھن لگے سیدنا عمر فاروق نے عرض کی یا رسول اللہ اے کی کرن لگے ہو
فرمایا ساڑھے اسلام چے عبادت دا طریقہ ہے اسی نماز پڑھن لگے اپنے اللہ دی عبادت کرن لگے عمر فاروق نے عرض کی تھی کملی والیا ساڑھا رب سچا نہیں تسی نبی سچے نہیں تے کیا ساڑھا ایمان تے دین سچا نہیں حضور نے فرمایا عمر ہون بھی کوئی شک کی عرض کی تھی مازاغ دے نینا والے شک کوئی نہیں ساڑھا رب سچا نبی سچا دین سچا قرآن ساڑھا سچا ابو جال دا رب بھی جھوٹا دین تے مذہب بھی جھوٹا وہ آپ بھی جھوٹا تے او جھوٹا ہو کے اپنے جھوٹے رب دی عبادت کعبے چ کھلو کے کر دے تے اسی سچے ہو کے سچے رب دی عبادت اسی چھپ کے کر رہے ہیں تے کملی والے عمر کلمہ نہ پڑھے تو پھر بھی چھپ کے عبادت کریں تے عمر کلمہ پڑھ لوے تو پھر بھی چھپ کے عبادت کریں تے عمر دے کلمہ پڑھن دا کی فائدہ کملی والے اپنے سچے رب دی عبادت چل کے کعبے چ کریے اج پہلا دن ہے کہ میرے نبی کعبے چ کھلم کھلا عبادت کرن جا رہے مسلمان دو کتارہ بنا کے مکہ دی گلی چ جا رہے ایک کتار دے اگے اگے عمر فاروق تلوار لے کے جا رہے تھے ایک کتار دے اگے حضرت امیر حمزہ تلوار لے کے جا رہے دو کتارہ اندر مسلمان جا رہے اگے اگے نبی کریم علیہ السلام تشریف لے کے جا رہے ابو جال کعبے دے بیڑ چ بیٹھ کے پیا کہ بس ہونی عمر نے ہونا نبی دا سر لے کے تے میں 100 اونٹ کھڑا کیتے اے اونٹ عمر دا تے محمد دا سر لے کے عمر آ رہا ہوئے گا جڑے ویلے دو کتارہ مسلماناں دیاں کعبے دے اندر آئیاں گرامی قدر میں کیڑا رنگ پیش کرایا ابو جال بھی ویکھ رہا ہوں تو بھی ریکھ رہا ہوں اتیبہ تے شہبہ سارے کافر پہ ویکھ دینے عمر تلوار لے کے کعبے دے اندر رہے ابو جال دا چہرہ لٹک گیا کہنے لگا بیلیو اے اوہ عمر نہیں جے جڑا گیا سی ابو جال دا چہرہ لٹک گیا کہنے لگا اے بھی گیا جے اے بھی گیا جے اے بھی گیا جے عمر فاروق نے عرض کی دی کملی والا نماز پڑھ میرے نبی کعبے دے سامنے کھلو کے عبادت کر رہے ہیں تلوار لہرا کے عمر نے فرمایا اوے ابو جال آ میرا نبی پہ عبادت کر دائی جنہیں اپنی ماں دا پتر مارنا ہے جنہیں اپنی بیوی نو بیوہ کرنا ہے جنہیں اپنے بچے یتیم کرنے میں میرے نبی نو ہاتھ لگا کے وخاوے آج تم میں محمد دے نالا آج تم میں محمد دے نالا آج تم میں محمد دے نالا اتو آباد آئی عمر کہ تو نبی دے نالے اسی تیرے تیرے نالا پھر رب دے نال پتہ کنج ہو گیا گل سنا دے وہاں جیڑا نہیں نہ بول دا ان میرا مشورہ کہ گھر جا کے ضرور بولے گھر جا کے بھی سبحان اللہ کہے گا میں نے تسلی تے رہے گی وہ بولیا تے ہے نہ بھائی جیڑا حضرت عمر فاروق دے نام تے سبحان اللہ نہ بولے انہوں سنی ماں دا پتر کہلان دا حق ہی نہیں ہے بس سنی ماں دا پتر بولے سبحان اللہ خلافت دا دور ہے حضرت عمر فاروق دی خلافت دا بکریاں پہ 4 دن تے بکریاں اپنیاں نہیں بیت المال دیاں بکریاں سن حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ فرما دینے ایک دن مدینہ طیبہ چے اتنی شدید گرمی ساڑھے جون جولائی دا اگست دا مہینہ گزر گئے ستمبر آگئے کتنی شدید گرمی کوئی کہوے کہ ایک بار سڑک تے بغیر سائے تو میں نماز پڑھ کے وقت پڑھ سکتے گرمی بھی عرب دی ہوئے جنہیں زیارت کی تھی انہوں نے پتا کہ عرب دی گرمی بڑی مشہور ہے تو اس دن حضرت عثمان غنی فرما دینے شدید گرمی کہ کوئی انسان گلی چ نہیں نظر آ رہے دوپہر دا ویلا تے آپ فرما دینے میں ہوا دے واسطے اپنی بالائی منزل اوپر والی منزل دی کھڑکی کھول رہا حضرت عثمان غنی فرما دینے میں کھڑکی کھولی تے دیکھا دور ریگستان تے اندر کوئی بندہ اونٹ پہ دوڑ دے تے اونٹ نو
گھیر دے پکڑ رہے فرماتے ہیں میں نے خیال آیا کہ اتنی شدید گرمی دے اندر جدو باہر منہ نہیں کڑیا جا رہا لو پہ چل دی شدید گرمی کون ہے جڑا ریگستان دے اندر اس طرح اونٹ پکڑ رہے فرماتے نے میں کھڑا رہا کہ دیکھا ہے کون ہے فرماتے نے جدو تھوڑی دیر دے بعد قریب آیا تو میں دیکھا حضرت عمر فاروق خلیفہ رسول اللہ ہاتھ جوڑ کے عرض کی تھی لجپال کسے غلام نو فرما دے اونٹ چار کے لے آؤں فرمایا اونٹ تے نہیں سا چارن گیا حضور پھر کدھر گئے سو فرمایا بیت المال دا اونٹ گم ہو گیا سی وہ ڈھونڈن گیا سا آئے ہائے تیری عظمت تو صدقے جاما بیت المال دا اونٹ گم ہو گیا سی وہ ڈھونڈن واسطے گیا سا کہ او عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بکریاں چار رہے بیت المال دیاں غریبان دیاں بکریاں انہاں دا حال آج کل دے حکمرانہ ورگا نہیں سی نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جس دن خلیفہ بنے مدینہ دے یتیم بچے مدینہ دی گلی چرو رہے آپ قریب تو گزرے تھے فرمایا مدینہ دے یتیموں روندے کیوں کہ بچے نکے نکے کہنے لگے ابو بکر صدیق جی اسی یتیماں کے رو تو اسی ساڑیاں بکریاں چار کے تے دودھ چو کے گھر دے جاندے سو تے رونے اس واسطے ہون تو اسی خلیفہ بن گئے ہو تے ساڑیاں یتیماں دیاں بکریاں کون چاریا کرے گا سن نبی دے تربیت یافتہ لوگاں دا عمل حضرت ابو بکر صدیق نے مدینہ دے یتیماں نو کٹھا کر کے سینے نہ لگایا تے ڈھائی مار کے رو پے تے فرمان لگے ہوئے مدینہ دے یتیموں روبو نا اگے بکریاں اپنی مرضی نال چاردہ سا ہن تے ڈیوٹی یتیماں دیاں بکریاں چارن دی لگ گئی ہے ہن نہ چاریاں یار ناراض ہو جائے گا اگے اپنی مرضی نال چاردہ سا ہن تے یار نے ڈیوٹی غریباں دیاں بکریاں چارن دی لگا دیتی عمر فاروق رضی اللہ تعالیٰ نو بیت المال دیاں بکریاں غریباں دیاں چار رہے دوپہر دا ویلا ہویا نا تے آپ ایک درخت دے سائے تھلے اپنی تلوار ایک شاخ نہ لٹکا کے نا تے اپنے بازو دا سرانہ بنایا اپنے بازو دا اکثر زمین تے سوندے سن حضرت عمر فاروق سرانہ نہیں سا رکھ دے ادھی اٹ دا روڑا رکھ لینا 22 لکھ مربعوں دا وارث اچھا بولو 22 لکھ 22.5 لکھ مربعوں دا میل دا مربع نہیں مربع میل دا کلا وارث آج کو 2-4 مربعوں دا وارث ہوئے چودھری تیمن نے ایم پی بن جاندہ 22.5 لکھ مربعوں دا وارث تے ادھی اٹ دا سرانہ بنا کے سوندے تے ریت تے لیٹ گئے گرم ریت تے درخت دے سائر تھلے تھک گئے نا تے اپنے بازو دا سرانہ بنایا تلوار لٹکا لی قریب تے کوئی یہودی گزریا وہ ویخ کے حیران رہ گیا یہ مسلمانہ دا خلیفہ ہے جدہ نام سن کے کیسر و کسرا ورگے بادشاہ دیا رات دیا نیندہ اڑ گئیاں نے وہ اپنے گھراں وچ رات نو سوندے نہیں کہ کدھر عمر فاروق نہ آ جائے ایک اللہ ہی لیٹا کوئی باڈی گارڈ نہیں کوئی باڈی گارڈ نہیں کوئی حفاظت دا انتظام نہیں تلوار بھی لٹکی پہ ادھی اٹ دا یا بازو دا سرانہ بنا کے لیٹے یہودی نو خیال ہے او بے ناجی عمر دا کم تمام کر دے وہاں جڑے بیلوں نے عمر دی تلوار لئی آتے حملہ کرن لگیا اچانک تو شیر غیر تو ظاہر ہوئے شیر پب لے کے یہودی نو پہ یہودی کلوں تلوار گر گئی جسم پیا کپ کپاند آئی عمر فاروق نے تلوار پکڑ لئی ساری گل سمجھ کے فرمان لگے ہو یہودیا تو کی سمجھ دائے میں سو گیا او جھلیا جدے نالی یاری لائی او تے پیا جاگ دائے تے درخت بچوں آباد آئی عمر ہے تو ساڑھے دل دی راکھی کری جا پھر تو سو جائیں اسی تیری راکھی کری تو سو جائیں اسی تیری راکھی کرانگے گرامی قدر حضرات قابل جو آواز آئی تو نبی نالے اسی بولو اسی تیرے نالا پھر وہ تنہائی وچ پھر درختاں دے سائے تھلے بھی سو جاندہ ہے تے اللہ غائب تو دیاں حفاظتاں تے انتظام کر دیندے کیوں او نبی نالے رب او دے نالے گرامی قدر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا عدل بڑا مشہور ہے نا آپ دی عدالت بڑی مشہور ہے فاروق کہندے نے فرق کرنے والا تے اے فاروق نہیں
فاروق اعظم اسلام تے کفر دے درمیان فرق کرنے والا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ کسے جہاد تو واپس آ رہے یا کسے سفر تو واپس آ رہے تے آپ نے ویکھا کہ جنگل ککھاں دی کلی جنگل آپ نے اندر جھاتی ماری تے ویکھا کہ مائی وڈیری بیٹھی ہے مائی دے کول ہی بیٹھ گئے اماں جی کی حال ہے اکھے پتر ٹھیک ہے اے مدینہ طیبہ تے شہر تو اتنا دور جنگل چ وس دے ہو تے تہانوں پتہ ہے کوئی مدینے دا حکمران کیڑا ہے مائی کہنے لگی پتر سنیا کوئی عمر ہے او حکمران ہے فرمان لگے اماں جی تو آڈا عمر دے بارے کی خیال ہے مائی کہنے لگی ہے تو انہوں قیامت انہوں پوچھاں گی نا انہوں نے پتا کہ میں ایڈی دور پہ واسے نہیں آیا کدے میرا حال پوچھن نہیں آیا تو اسی نہیں سمجھ سکتے سکا اللہ میں پڑھ کے کئی دن تک اس خمار چلے ایسا بات دے مائی کہنے لگی ہے انہوں قیامت انہوں پوچھاں گی نا بڑا آیا حکمران بندہ پھر دا کدے میرا حال نہیں پوچھن آیا عمر فاروق مائی نو کہنے لگے اماں جی وہ مدینے رہ دے تسی ایڈی دور کئی میل دے فاصلے تے جنگلے چے ککھاں دی کلی پا کے کلی پہ وس دے ہو پتہ نہیں کدوں دے وس دے ہو عمر نو کی پتہ ہوئے مدینے کے تسی اتھے وس دے ہو پتہ ہوئے تے خورے آ ہی جائے ان مائی نے جڑا جملہ بولیا نا انہیں عمر فاروق دی زندگی بدل کے رکھ دیتے جدو آپ نے فرمایا نا اماں عمر نو کی پتا ہوئے کہ تو مدینے تو وسد ہے تو اتھے جنگل چو وسد ہی ہے انہوں کی پتا ہوئے کہ تو اتھے پہ ہی واسو نہیں ہے تے مائی بول کے اکھ لگی جب پتا ہی نہیں تے پھر حکمران کانوں بنے آئے ہائے جی انہوں پتا ہی نہیں کون کتھے پہ وسد ہے پھر انہوں حکمران بنندہ حق ہی نہیں عمر فاروق دی چیخ نکل گئی تے اپنے آپ نو رو کے فرمان لگے اتھے تے مائیاں جنگلہ چ رہن والیاں تیرے نالوں بہتیاں سیانیاں نے تیرے نال زیادہ سیانیاں نے مائیاں بڑیریاں جنگلہ چ رہن والیاں مائی دے قریب ہو کے فرمان لگے اماں عمر میرا واقف ہے میرا یار ہے یہ اماں میرے نال سودا کر لویں میں تیرا دی عمر دا سودا کرا دے اماں کہن لگی وے پترا کیویں دا سودا رو کے فرمان لگی اماں دس کنے پیسے لے کے اپنی فریاد بیچنی قیامت نو عمر نو اللہ دے سامنے پوچھینا مائی کہن لگی وے پترا کدے 60 درہم جو سودے کرا دے تے میں عمر نو معاف کر دے گی میں عمر نو معاف کر دے گی 60 درہم مائی نو دے کے تے مائی کو لکھوا لیا اماں میں تیری فریاد خرید لئی ان اللہ دی بارگاہ قیامت نو عمر دی شکایت نہ کری مائی نو راضی کر کے مدینے آئے تے مدینے آ کے تائیوں فرمایا یہ دریائے نیل دے کنارے تو کتا بھی پیاسا مر گیا عمر نو پوچھ ہو جائے گی عمر نو پوچھ ہو جائے گی تے آشی کہندہ آج دین نبی دا واگ یتیمہ اے دین نبی دا اے واگ یتیمہ اے روے تے قرلا بے جے ہوئے کوئی عمر بہادر اے روندے نو گل لائے اج دین نبی دا واگ یتیمہ روے تے کرلاوے جے ہوئے کوئی عمر بہادر تے روندے نو گل لاوے او عمر فاروق عدل دی دگتی دا تاجدار گرامی قدر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نے کلی غلام دی شکایت آئی غلام دا نام سی ابو اللؤلؤ فیروز مجوسی سی
امام طبری نے لکھے کہ عیسائی سی، دیگر ائمہ فرماتے ہیں، امام ذہبی نے لکھیا کہ مجوسی سی، اگ دی پوجا کردہ سی۔ آپ دے مالک نے ایک دن عرض کی تھی کہ حضور اے چکی بنا دائی تے پورے مدینے چ اے دے تو علاوہ چکی بنانا کسے نو نہیں آدھی۔ ابو اللؤلؤ فیروز بھی ایک دن شکایت لے کے اپنے مالک دی آئے تھے، عرض کی تھی حضور میرا مالک میرے کولوں 100 درہم لیندہ ہے تے میں اتنی بڑی رقم اپنے مالک نو نہیں دے سکتا۔ آپ نے فرمایا کم کی کرنا، کہنے لگا چکی بنانا۔ آپ نے فرمایا تیرے تو علاوہ مدینے چ چکی بھی کوئی نہیں بنا گا، تو اتنے پیسے کما لینا ہے کہ تو اپنے مالک نو 100 درہم دے سکے۔ ابو اللؤلؤ فیروز دے دل وچ حضرت عمر فاروق دا بغض بیٹھ گیا۔ ایک دن آپ سارے بازار گزرے تھے، ابو اللؤلؤ فیروز نے فرمایا کہ منو بھی ایک چکی بنا دے۔ انہیں حضرت عمر فاروق نے طنز کیتا تے کہنے لگا چکی تے تینوں انج دی بنا کے دیواں گا کہ جدو چلیا کرے گی تے آواز زمین تے بھی جاوے گی تے آسمان تے بھی جاوے گی۔ حضرت عمر فاروق نے اپنے احباب نے فرمایا کہ انہیں منو دھمکی دیتی ہے قتل دی۔ اس رات آپ لیٹے تھے، آپ نے دیکھیا کہ سرخ رنگ دا ایک مرغ خواب وچ ویکھیا کہ سرخ رنگ دا ایک مرغ آپ دی ناف وچ اپنی چنج پہ مار دے۔ صبح اٹھے، حضرت سیدنا صدیق اکبر دا خاندان چونکہ خوابان دی تعبیر دسن دا ماہر سے، آپ نے حضرت اسماء بنت ابو بکر، حضرت ابو بکر دی بیٹی حضرت اسماء نو خواب دا پیغام بھیجیا کہ میں رات خواب دیکھے آئی کہ سرخ رنگ دا مرغ میری ناف چنج پہ مار دے۔ حضرت اسماء بنت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے پیغام بھیجیا کہ حضور جڑی وصیت کرنی ہے وہ کر لو، شہادت دا ویلا آ گیا۔ اسے رات حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فجر دی نماز پڑھنے واسطے جا رہے، آپ جدو مصلی امامت کھلون دے سن تے آپ فرماندے ہوں دے سن کہ اقیموا صفوفکم، اپنی صفاں درست کر لو۔ ایک کہن واسطے آپ نے مصلی تے جدو اپنا رخ صحابہ والا کیتا نا کہ اقیموا صفوفکم، اپنی صفاں درست کرو، تے ابو اللؤلؤ فیروز نے ایک تیر بنایا سی، 2 منہ والا تیر، انہوں زہر چ بکھویا سی نیزہ، وہ پچھلی صافے چ پہلی صافے چ کھڑا۔ جدو آپ نے رخ انور صحابہ والا کیتا تو انہیں آپ نے پیٹ چو نیزہ مار دیتا، پے در پے انہیں 3 بار آپ نے پیٹ چ کیتے، آپ دا پیٹ چاک ہو گیا۔ ابو اللؤلؤ فیروز دوڑیا، آپ نے فرمایا سو کتے نو گرفتار کرو، اس طرح فرمایا کتے نو گرفتار کرو۔ لوگاں نے انہوں جبھا مارن دی کوشش کی تھی، گرفتار کرن دی کوشش کی تھی۔ ابو اللؤلؤ فیروز اپنا تیر اپنی کمان چلاندہ جا رہے، اپنا نیزہ چلاندہ جا رہے، 12 افراد زخمی ہوئے، انہاں چو کئی افراد شہید ہو گئے۔ ابو اللؤلؤ فیروز نے جدو ویکھیا کہ میں مدینہ طیبہ دی گلیاں چو دوڑ نہیں سکتا، انہیں اپنے آپنوں نیزہ مار کے خودکشی کر لی۔ حضرت عمر فاروق دا پیٹ جدو چاک ہو گیا، ایڈا نماز دا پابند فرما لگے نماز پڑھو۔ حضرت عبد الرحمن ابن عوف نے جلدی جلدی نماز پڑھائی، سورۃ العصر اور سورہ کوثر دی تلاوت کی تھی، چھوٹیاں چھوٹیاں سورتاں پڑھیاں۔ آپ دے پیٹ تے کپڑا لپیٹ کے جدو گھر لے کے 26 ذوالحج شریف اس ماہ دی 26 تاریخ سی جدو زخمی ہوئے، فرمایا طبیب نو بلاؤ۔ طبیب آیا، انہیں پوچھا کہ حضور تو انہوں کی پسند ہے؟ فرمایا منو نبیز پسند ہے، یعنی دودھ وچ کھجور بھگو کے نا ایک نبیز بنا دے سن، ایک مشروب شربت، فرمایا منو پسند ہے۔ طبیب نے شربت منگوایا، آپ نے جتنا نبیز پیتا وہ سارا آپ دے زخم چو باہر نکل گیا، لوگ سمجھے خون بہ رہے، دوبارہ گرم دودھ پلا گیا، سارا دودھ بھی زخم چو نکل گیا۔ طبیب اٹھ کے کھڑا ہو گیا، کہنے لگا انہوں کو وصیت کر لو، انہوں نے آج شام تک شہید ہو جانا۔ حضرت عمر فاروق دی شہادت دی خبر نبی کریم علیہ السلام نے اپنی حیات طیبہ چ کئی مرتبہ دی تھی کہ عمر شہید ہوئے گا، کہ آپ بھی دعا کر دیں سن اللہم ارزقنی شہادتاً فی سبیلک واجعل موتی فی بلد رسولک، عرض کرتے سن یا اللہ میں نے اپنی راہ چ شہادت دی موت عطا کرنی تے موت محمد مدینہ شہر چی عطا فرماوے۔
گرامی قدر حضرات یکم محرم الحرام تقریباً 4 دن زخمی حالت اندر رہ کے تے یکم محرم الحرام نو تقریباً 63 سال دی عمر اور 10 سال تے کچھ مہینے خلافت تے منصب تے رہ کے حضرت عمر فاروق شہید ہوئے. آخری ویلا آیا تے عائشہ صدیقہ نو پیغام بھیجیا تے عرض کی تھی او جڑی گنبد خضرا دے تھلے حضور دے روضہ انور تے حجرہ مبارک چ ایک قبر دی جگہ ہے جے اجازت ہوئے تے میں اوتھے دفن ہو جاؤں. عائشہ نے پیغام بھیجا فرما دیا جگہ تے میں اپنے لئے رکھی سی پر عمر تینوں میں فضیلت سمجھنی اپنے آپ تے لہذا عمر فاروق نو عائشہ نے اجازت دیتی. آپ دا جنازہ پڑھ کے جدو آپ دی میت مبارکہ نو اٹھا کے تے حضور دے روضہ انور دے وچ دفن کیتا گیا. آج بھی حضور دے روضہ انور چ 3 قبرانے کتنیاں ایک قبر نبی کریم علیہ السلام دیئے, ایک حضرت ابو بکر صدیق دیئے, ایک حضرت عمر فاروق دیئے تے ایک قبر دی جگہ باقی ہے. اوتھے قیامت نو جدو حضرت عیسیٰ علیہ السلام قرب قیامت چا آمن گے حضرت عیسیٰ علیہ السلام فوت ہو کے نبی کریم دے پہلو چا دفن کیتے جان گے. ایک قبر دی جگہ باقی ہے. انہاں لوگاں دے بارے میاں صاحب نے فرمایا واہ واہ پاگ اتنا دے جنہ بر کو پسیرا جیوں دیاں بھی او جیون اکٹھے تے مویاں بھی ایک ڈیرا. واہ واہ پاگ تینا دے جنہ دل بر کول بسیرا جیوں دیاں بھی او جیون کٹھے تے مویاں بھی ایک ڈیرا. زندگی بھی انہاں نبی دے نال گزاری. اج بھی حضور دے نال ہی قبراں نے. او جڑا 70,000 فرشتہ صبح تے شام نبی کریم تے درود و سلام پڑھن آوندا ہے او جڑے نبی دے نال لیٹے ہوئے نے کیا فرشتے انہاں تے سلام نہیں پڑھ دے ہون گے؟ هو الذی یصلی علیکم وملائکتہ. گرامی قدر یکم محرم الحرام نو حضرت عمر فاروق دے واسطے اپنے گھر چ ختم شریف دا اہتمام کریا جے. اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے. آمین. و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.